بسم اللہ الرحمن الرحیم۔ اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں واعظ شرعی بیان مقرر شعلہ بیان حضرت مولانا محمد شفیع عاصی صاحب کو کہ وہ آئیں اور خطاب فرمائیں۔ حضرت مولانا محمد شفیع عاصی صاحب۔ الحمدللہ الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا إن اجتمعت الإنس والجن على أن يأتوا بمثل هذا القرآن لا يأتون بمثله ولو كان بعضهم لبعض ظهيرا تعریف کرانا مقصود نہیں، رحمان منانا چاہتا ہوں۔ جب تک جسم میں جان رہے قرآن سنانا چاہتا ہوں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات واسطے جو کل کائنات دا خالق اور مالک ہے۔ بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات آمینہ دلال عبداللہ دے در یتیم ساری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دوست اور بزرگوں، اللہ پاک دا بے حد شکر ہے کہ جس اللہ نے ساڑی قسمت دے اندر دوبارہ ماہ رمضان دا مہینہ نصیب فرما دیتا ہے، اور اے بھی اللہ پاک دا بے حد شکر ہے کہ جس رب نے سانو اس گئے گزرے دور دے اندر نا اپنے گھر دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ اور اللہ رب العالمین دے کولو دعائیں اللہ ساڈا اے مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول اور منظور فرمائے، اور جنہ دوستاں بزرگاں اس پروگرام نو بنایا سجایا پھبایا اور انتظام اہتمام کیتا، اللہ رب العالمین انہاں دا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ دوستوں اور بزرگوں، میرے ذمے جو عنوان لگایا گیا ہے وہ ہے عظمت قرآن، فضائل قرآن۔ اللہ رب العالمین مینوں صحیح بیان کرن دی توفیق دے اور تانوں سارے نوں سن سنا کے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ بھائیو بزرگو دوستو، قرآن اور ماہ رمضان اے دا آپس سے اندر نا بڑا گہرا تعلق ہے۔ رمضان اور قرآن دا آپس کے اندر بڑا گہرا تعلق ہے۔
اللہ رب العالمین نے نام اس ماہ رمضان نو فضیلتاں بھی اس واسطے دتیاں نے کہ اللہ رب العالمین نے قرآن کریم ماہ رمضان دے اندر نازل فرمایا، بلکہ اللہ رب العالمین نے نا قرآن ہی نہیں آسمانی جتنیاں بھی کتاباں نے نام غالباً 104 کتاباں نے صحیفیاں سمیت اللہ رب العالمین نے نا ساریاں دیاں ساریاں ماہ رمضان دے اندر نازل فرمائیاں۔ توجہ دھیان دے نال سنات فرمانا، حضرت واصلہ رضی اللہ عنہ بیان کردے نے کہ اللہ رب العالمین نے جڑے سیدنا ابراہیم علیہ السلام تے صحیفے نازل فرمائے رمضان دی پہلی رات نازل فرمائے، جدوں اللہ رب العالمین نے تورات نازل فرمائی تو رمضان دے 7 دن گزر چکے نے، جدو اللہ رب العالمین نے انجیل نازل فرمائی تو وہ ماہ رمضان دے 13 دن گزر چکے نے، جدو اللہ رب العالمین نے زبور نازل فرمائی تو ماہ رمضان دے 18 دن گزر چکے سن، جدو قرآن دیاں واریاں آئیاں کائنات دے رب نے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے جدو قرآن نازل فرمایا رمضان دے 24 دن گزر چکے سن۔ پتہ چلیا کہ جڑی لیلۃ القدر دی رات باندھی ہے نا اللہ جاندا 25 دی رات باندھی ہے۔ ویسے میرے محبوب پیغمبر علیہ السلام نے نا 25 دے مور نہیں لائی، آپ نے فرمایا کہ ماہ رمضان دے آخری عشرہ دے وچ تلاش کرو، اور آخری عشرہ مکمل نو میرے محبوب نے نا پکا نہیں کیتا، بلکہ آپ نے فرمایا آخری عشرے دیاں 5 راتاں وچ تلاش کرو، اور 5 راتاں کیڑیاں کیڑیاں کائنات دے سردار نبی نو میرے اور تواڈے دے نال محبت بدے کنی ہے، رحمت للعالمین نو رعوف الرحیم نو انی محبت ہے۔ آپ نے فرمایا جدو رمضان دی 21 رات ہوئے اور ساری رات اللہ دے کولو دعاواں کرو، رب کولو منگو، اور جدو 22 دی رات آوے نا ادو آرام کر لو۔ پھر میرے پیغمبر نے فرمایا 23 دی رات تسی رب کولو اپنیاں دعاواں منگو اور رب دے کولو گناہاں دی معافی منگو، 24 دی رات آرام فرماؤ، پھر 25 دی رات اس رات نو تلاش کرو۔ اللہ رب العالمین نے اگر قسمت جب فرمائی تو ضرور انشاءاللہ وہ رات مل جائے گی۔ 26 دی رات پھر رام فرماؤ، آپ نے فرمایا 27 دی رات تلاش کرو، 28 دی رات نو آرام کرو۔ پھر کائنات دے سردار نبی نے فرمایا کہ 29 دی رات لیلۃ القدر تلاش کرو، 28 نو اور 30 دی رات نو آرام فرماؤ۔ او کیسا پیار ہے میرے محبوب پیغمبر نو میرے اور تواڈے دے نال۔ اللہ رب العالمین سانو بھی کائنات دے سردار نبی دے نال سچا اور سچا پیار کرن دی توفیق عطا فرمائے، اور آپ دیاں پیاریاں پیاریاں سنتاں نو سانو اپنان دی توفیق عطا فرمائے۔ آؤ سنو ذرا توجہ دھیان دے نال، اللہ جاندا ہے جڑا بندہ اس قرآن دے معنی پڑھدا ہے نا، جڑا بندہ معنی پڑھے گا وہ لطف اٹھائے گا، جڑا بندہ ایدے تے غور و فکر کرے گا وہ ہدایت پائے گا، تے جڑا بندہ رب دے قرآن تے عمل کرے گا وہ جنت پائے گا۔ کیوں جی رب دے قرآن تے عمل کریے تے جنت لبے گی نا۔ آؤ ذرا چھوٹی جی گل کر کے تے اگے چلیے۔ اللہ جانتا ماہ رمضان نو فضیلتاں پتہ کیوں جے؟ کائنات دے سردار نبی نے فرمایا کہ ماہ رمضان تو اگے پیچھے یعنی 11 مہینے اللہ دے قرآن دا نام ایک لفظ پڑھو گے اللہ 10 نیکیاں عطا فرمان گے، لیکن ماہ رمضان دے اندر جدو ایک لفظ پڑھیں گے تے پھر 10 نہیں ملنیاں، 20 نہیں ملنیاں، 30 نہیں ملنیاں۔ کائنات دے سردار نبی نے فرمایا 17 تو رب نے شروع کرنیاں نے تے 700 تک چلا جانا ہے۔ اور میں نا ایک دن ایک مسجد اندر بیٹھ کے رب دے قرآن دی تلاوت کر رہا سا تے میں نے حساب لا رہا سا کہ جڑا بندہ پڑھدا ہے نا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین، ان دے لفظ پتہ کنے بندے جے؟ استاد محترم حافظ غلام سرور صاحب تشریف فرمانے، قاری شہادت علی عثمانی صاحب تشریف فرمانے، اور شیخ بھی موجود نے۔ اے دے الفاظ بندے جے 29 تے 29 نو جدو 700 دے نال ضرب دیاں گے نا تے نیکیاں پتہ کنیاں بندیاں جے؟ نیکیاں بندیاں نے 20,300۔
اگر اسی 17 نال ضرب کرانگے تے پھر بنن گیاں 2030 نیکیاں. اگر 2030 نیکیاں بھی بنن تے ایک ایت پڑھن لگیاں کنا کو ٹائم لگدا جی. تے جے انہوں اسی بار بار پڑھی جائیے پڑھی جائیے ایک گھنٹہ لائیے تو میرا خیال ہے کہ 1 منٹ دے وچ قاری صاحب اسی 2-3 دفعہ تے پڑھ سکنے ہیں نا. تو اس ماہ رمضان دا فائدہ چکو اور اللہ دے قرآن دیاں دن رات تلاوتاں کرو. مسجد اندر آ کے قاری صاحب دے پیچھے رب دا قرآن سنو. اللہ جاندا ہے اج ایتھے قرآن دے نال تسی محبت پا لو گے اور کل قیامت والے جدوں ماں بھی چھڑ جائے گی باپ بھی چھڑ جائے گا بھینا بھائی اور سارے دوست بیلی کنڈ وکھا جان گے. اگر کنڈ نہیں وکھائے گا تے رب دا قرآن نہیں وکھائے گا ماہ رمضان نہیں وکھائے گا. اور پھر سنو اس قرآن تلاوت کرنا اللہ رب العالمین دی بھی سنت ہے. اس قرآن دی تلاوت کرنا جناب جبریل امین دی بھی سنت ہے. اس قرآن دی تلاوت کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بھی سنت ہے. اور اس قرآن دی تلاوت کرنا صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین دی بھی سنت ہے. اے 4 پاک باز ہستیاں دی سنت ہے رب دے قرآن دی تلاوت کرنا. آؤ آج اسی بھی اللہ دے قرآن نو انہاں ہستیاں دی سنت سمجھ کے تلاوت کرانگے. اللہ جاندا ہے دنیا بھی بن جائے گی آخرت بھی بن جائے گی. آؤ ذرا سنو توجہ دھیان دے نال. اللہ رب العالمین نے نا قرآن کریم دے اندر ارشاد فرمایا. اللہ رب العالمین فرماندے نے وَاتْلُ مَا أُوحِيَ إِلَيْكَ مِنَ الْكِتَابِ رَبِّكَ لَا مُبَدِّلَ لِكَلِمَاتِهِ وَلَن تَجِدَ مِن دُونِهِ مُلْتَحَدًا. کائنات دا رب فرما رہا ہے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب سونے اسی تواڈے طرف اور رب دی کتاب جڑی وہی کیتی ہے اے دی تلاوت کرو. اے دے کلمات نو کوئی بدلن والا نہیں. اللہ اکبر کبیرہ. میرے ویر غور کرنا ذرا توجہ کرنا. اللہ رب العالمین فرماندے نے محبوبہ تواڈے رب تو علاوہ کوئی مددگار بھی نہیں. آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرنا. اللہ رب العالمین نے فرمایا نام اللہ دی سنت میرا ویر رب قرآن دی تلاوت کرنا. فرمایا تلک آیات اللہ نتلوہا علیک بالحق وما اللہ یرید ظلما للعالمین. اللہ پاک فرماندے نے اے اللہ دیاں آیتاں نے اسی اینو تواڈے سامنے حق دے نال تلاوت کرنے اور اللہ جہان والیاں دے نال ظلم دا ارادہ نہیں رکھدے. اور ذرا اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا ذالک نتلوہ علیک من الآیات وذکر الحکیم. فرمایا کتاب جنوں اسی تواڈے سامنے پڑھنے اے اللہ دیاں نشانیاں دے وچوں نشانی ہے اور پر حکمت نصیحت ہے. اللہ دے قرآن دا تیسرا مقام فرمایا تلک آیات اللہ نتلوہا علیک بالحق فبأی حدیث بعد اللہ وآیاتہ یؤمنون. اللہ پاک فرماندے نے اللہ دیاں آیتاں نے اسی انو تواڈے سامنے کما حقاں تلاوت کرنے اللہ اور اس دیاں آیتاں تو بعد کس بات تے لوگ ایمان لے آن گے. اور ذرا سنو اے تے میرے رب دی سنت ہے جناب جبریل امین علیہ السلام دی بھی سنت اللہ دے قرآن دیاں تلاوتاں کرنا. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے آپ فرماندے نے وَقَانَ يَلْقَاهُمْ فِي كُلِّ لَيْلَةٍ مِّن رَمَضَانَ وَيُدَارِسُوهُ الْقُرْآنَ. حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہ فرماندے نے کہ جناب جبریل علیہ السلام
رمضان دی ہر رات نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال ملاقات کر دے تے ملاقات کر کے کی کر دے اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سامنے بیٹھ جاندے جبریل قرآن پڑھ دے میرے مصطفیٰ سن دے پھر آقا قرآن پڑھ دے تے جبریل قرآن سن دے اللہ اکبر کبیرہ پتہ چلیا جناب جبریل دی بھی سنت ہے اللہ دے قرآن دیاں تلاوتاں کرنا اللہ اکبر کبیرہ آؤ میرے ویر سنو ذرا توجہ دے نال کائنات دے سردار نبی دی بھی سنت ہے رب دے قرآن دیاں تلاوتاں کرنا اللہ دا قرآن نام فرمایا کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا اللہ رب العالمین فرماندے نے جیسا کہ ایسا تو اڈنے میں ایک رسول بھیجے ہیں جڑا تو اڈے سامنے ساڑیاں ایتاں دی تلاوت کر دیں اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا لقد من اللہ علی المومنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ رب العالمین فرماندے نے مومنہ تے سان فرمایا کہ انہاں دی جنس دے وچوں اساں ایک رسول مبعوث فرما دیتا ہے اور جڑا ساڈے قرآن دیاں ایتاں پڑھ کے سناندا ہے اللہ اکبر کبیرہ اللہ دے قرآن دا تیسرا مقام فرمایا هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ فرمایا او ذات جن امی لوگاں دے وچ او انہاں دی جنس دے وچوں ایک رسول مبعوث فرمایا اللہ دے قرآن دا چوتھا مقام فرمایا رسولا یتلو علیکم آیات اللہ مبینات ایک رسول ہے جڑا تواڈے سامنے اللہ دیاں واضح آیات تلاوتاں کردا ہے اور اللہ دے قرآن دا پنجواں مقام فرمایا رسول من اللہ یتلو صحف مطہرۃ اللہ دی طرفوں ایک رسول پاک صحیفے دی تلاوت کردا ہے اللہ جاندا ہے کائنات دے سردار نبی دی بھی سنت ہے اللہ دے قرآن دیاں تلاوتاں کرنا آؤ ذرا صحابہ دی سنت ہے حضرت نبی پاک علیہ السلام نے نبوت دا اعلان فرمایا نام کائنات دے سردار نبی نے ایک رب دی دعوت دیتی اور لوگوں کے نات منات عزا حبل نو پوجنا چھڑ دیو ایک رب دی جناب پوجا کیتا کرو اللہ اکبر کبیرہ جناب مکے والیاں نے نبی پاک علیہ السلام تے نبی پاک دے یاراں تے ظلم و ستم دی انتہا کر دیتی اللہ اکبر کبیرہ کائنات دے سردار نبی دائیں بڑا ہی پیارا یار کون جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ نوم اندکار کی ہجرت کر کے جا رہے ہیں تے اگو جناب مکہ دا بہت بڑا کافر ہے ایدہ نام ابن داغین ہے آج اندہ کہندہ ابو بکر یار کدھر جا رہے ہیں تیرے جیسیاں ہستیاں جا بھی نہیں سکدیاں انہوں کڈیاں بھی نہیں جا سکدا اللہ اکبر کبیرہ حضرت ابو بکر فرماندے نے ابن داغینہ گل سن لے تیری قوم مینوں مکے اندر نہیں رہن دیندی مینوں اللہ دی عبادت نہیں کرن دیندی میں اوتھے جا رہا جتھے مینوں کوئی اللہ دی عبادت تو نہ روکے اللہ اکبر کبیرہ ابن داغینہ کہندا آج نہ میں تینوں اپنی مان اندر رکھنا وہاں مکے اندر جا کے اعلان کر دیتا سیدنا ابو بکر صدیق جدوں اپنے گھر آئے نا میرے ابو بکر نے اپنے گھر دے اندر ایک چھوٹی جی مسجد بنائی ہے اللہ جاندا ہے اسی گھر دے اندر ہر طرح دیاں چیزاں تے بنا لینے ہم ٹی وی لاؤ ضرور بنانے پر گھر دے اندر مسجد کوئی نہیں بنا دے جاؤ ذرا مکے دے اندر چلے جاؤ مدینے دے اندر چلے جاؤ جا کے پوچھو او جتھے جتھے میرے نبی دے یاراں دے گھر سی ہر گھر دے وچوں تانوں مسجد ملے گی
اللہ جاندا ہر گھر دے وچوں مسجد ملے گی انہاں مسجداں دے اندر کی کیتا کردے سی اللہ دے قرآن دیاں تلاوتاں کیتے کردے سی نفلی نماز پڑھیا کردے سی تہجد پڑھیا کردے سی فرض نماز تے جناب جامعہ مسجد دے اندر ہی پڑھی جاندی سی اویرا غور کر ذرا توجہ کرنا جدو حضرت ابو بکر صدیق اللہ دا قرآن پڑھ دے انہاں روندے مشرکین مکہ دیاں عورتاں تے بچے آگے حضرت ابو بکر صدیق دے کول بیٹھ جاندے جدو حضرت ابو بکر صدیق نو روندیاں ویندے اے بھی جناب رونا شروع کر دیندے اللہ اکبر کبیرہ پتہ چلیا انہاں چار پاک باز ہستیاں دی سنت اللہ دے قرآن دیاں تلاوتاں آنا میرے ویر ذرا سن توجہ دے نال آج بھی جڑا بندہ قرآن نہیں پڑھیا اللہ جان دے قرآن آج شروع کر دے ویم اور جدو کل قیامت والے دن اٹھایا جائے گا تے حافظاں تے کاریاں دی صف وچوں اٹھایا جائے گا اور جڑا کو میرا بزرگ کہندا ہے میرا حافظہ کمزور ہو گیا زبان موٹی ہو گئی ہے میں اللہ دا قرآن نہیں پڑھ سکتا کائنات دے سردار نبی نے فرمایا نام کہ میرے رب نے انہوں خصوصی جناب پیکج دے دیتا ہے یا اللہ کیڑا پیکج دیتا ہے اللہ رب العالمین فرماندے نے جدو کو میرا بندہ جڑا بزرگ ہو جاوے جدی زبان موٹی ہو جاوے جدا حافظہ کمزور ہو جاوے اور جڑا پڑھنا نہیں جاندا اللہ اکبر کبیرہ پڑھنا شروع کر دے ویم بازار دین دی زبان اٹک رہی ہے اے اڑ کے پڑھ رہے ہیں کائنات دا رب فرماندا ہوئے اڑ کے پڑھن والے آتے شوق نال پڑھن والے ہم محبت نال قرآن پڑھن والے ہم میں حافظاں کاریاں نو رمضان دے وچ ایک لفظ دی 70 نیکیاں دیاں گا پر گل سن لو اللہ رب العالمین فرماندے نے شاق اللہ اجران میں جناب بزرگانوں جنے اڑ کے قرآن پڑھن والے او جنہاں دی زبان اٹک دیئے جنہاں دے حافظے کمزور ہو چکے نے میں انہاں نو ڈبل اجر عطا فرما دیاں گا کیوں جی پھر سانو چاہیے تھا نا قرآن دے نال محبتاں پانیاں جڑا بندہ زندگی جو قرآن نہیں پڑھ سکیا اللہ جاندا آج ہی شروع کر دے تے پڑھے کی آ کئی جناب نا گھراں دے اندر وہ بیبے والا قرآن او چھڑ دے جی بیبے نے دسیا بھی آ نا قرآن کھول کے تے بسم اللہ پڑھی جاؤ ساریاں لینا تے بسم اللہ پڑھی جا تے ہاتھ پھیری جاوے انج نہیں او بیبے والا قرآن نہیں پڑھنا او قرآن پڑھنا ہے جڑا اللہ رب العالمین نے جبریل دے ذریعے میرے مصطفیٰ دے سینہ اطہر تے نازل فرمایا او پڑھنا ہے تے شروع کی دو کرنا ہے الف لام میم اللہ جاندا تین لفظ نے جڑا بندہ ہے تین لفظاں نو بار بار پڑھی جائے گا تے اگر 70 دے صحاب نال بھی 200 تے 10 نیکیاں انہوں مل دیاں جان گیاں جمیں پڑھتا جائے گا اللہ جاندا ایک گھنٹہ لا لوے نہ جناب تینہ لفظاں تے نیکیاں دے انبار لگ جان گے اللہ اکبر کبیرہ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے جناب فرمایا ہے الف لام میم ایک لفظ نہیں جے بلکہ الف لگ لفظ ہے لام لگ لفظ ہے میم لگ لفظ نے تے بابا جی انہاں دا ترجمہ کر دینے فرماندے نے الف تے لام میم حرف تین نے سانو فرمایا کملی والے امین نے او نیکیاں تی لکھ دا دفتر الہیاں اے چٹھی آسمانو احمد سرور نو آئیا اللہ اکبر کبیرہ افیرہ غور کر ذرا توجہ کرنا تے جڑا بندہ اس قرآن نو پڑھدا بھی ہے اور اگے بھی پڑھاندا ہے نا سن دے جاؤ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا ہے ادھر راوی کون نے حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے خیرکم من تعلم القرآن وعلمہم اوہ تواڈے وچوں سب تو چنگا بندہ ہوئے جڑا اللہ دے قرآن نو خود بھی پڑھدا ہے تے اگے بھی پڑھاندا ہے
آپ بھی قرآن پڑھتا ہے تے اگے بھی پڑھاتا ہے۔ دوسری حدیث سن لو، ان افضلکم من تعلم علم القرآن وعلمہ۔ اللہ دے محبوب پیغمبر فرماندے نے تواڈے نالوں سارے وچوں افضل بندہ ہوئے، سارے نالوں اعلی بندہ ہوئے جڑا خود بھی قرآن پڑھدا ہے تے اگے بھی قرآن پڑھاندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ ذرا میں تانوں دساں سی یہ کیویں کرنا ہے، اے جناب کیویں سی جناب ڈبل نیکیاں لینیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ اوے کیویں افضل بننا ہے، کیویں جناب اعلی بننا ہے۔ انج جناب ہور نہیں تے اپنے گھر دے اندر بچیاں نوں انج جناب قرآن کھول کے پڑھانا شروع کر دیو۔ جے آپ نہیں پڑھے تے آپ قاری صاحب دے کول آ کے پڑھنا شروع کر دیو۔ آؤ مسجد دے اندر اللہ دا قرآن پڑھنا شروع کر دیو، گھر دے اندر بچیاں نوں قرآن پڑھاؤ۔ کیوں جی ہو گیا نا کام۔ خیرکم من تعلم القرآن وعلمہ۔ او میرے ویر سن ذرا توجہ دے نال، او جڑا بندہ اللہ دے قرآن دے نال جڑ جاندا جے اللہ پاک انہوں عظمتاں کی عطا فرماندے نے، کی اللہ پاک انہوں شان عطا فرماندے نے۔ غور تے توجہ کرنا، اللہ صحابہ دے اندر لکھیا ہے نام اللہ اکبر کبیرہ۔ ایک بندے نے جناب اپنے پنڈ دے اندر اعلان کر دیتا۔ اعلان کی کیتا، کہندا لوگو جن نے حج کرن واسطے جانا تیاری کر لو۔ اللہ اکبر کبیرہ۔ این جناب چوک دے اندر انہیں اعلان کر دیتا ہے لوگو جن نے حج تے جانا تیاری کر لو، تے نال انہیں اپنی گل بھی دس دیتی۔ کہندا جناب ایک پاسے دا خرچہ دیاں گا، حج دا خرچہ دیاں گا، یعنی ایک سائڈ دا کرایہ دیاں گا تے ایک پاسے دا میں جناب کرایہ نہیں دیاں گا۔ اللہ اکبر کبیرہ۔ لوگ جناب گل سن کے تے حیران ہو گئے، کہندے نے جناب چودھری نے اعلان کنجدا کر دیتا ہے بھی چلے تے جاواں گے تے واپس کیویں آواں گے۔ گل بھی انجی ہے نا بھی بندہ چلا تے جائے کسے دے کرائے تے وہ تے پھر ویندا پھرے۔ آ سنیا جے ذرا توجہ دے نال، چوری صاحب نے اپنا اعلان کیتا، کوئی بندہ جناب اگے نہیں ہویا۔ ایک جناب پنڈ دے وچ جڑا قاری قرآن سی جدے سینے اندر اللہ دا قرآن سی، اللہ اکبر کبیرہ، اگے ہو کے کہندا چوری صاحب میرے حج دے پیسے ادا کرو، میں تواڈے نال حج تے جانا چاہنا وا۔ اللہ اللہ میرے ویر غور کریم، چوری صاحب کہندے نے قاری صاحب گل سن لے، میں ایک پاسے دا کرایہ دیاں گا، واپس آن دا کرایہ میں نہیں دیاں گا۔ اللہ اکبر کبیرہ۔ اے جناب جدے سینے اندر قرآن ہے انہوں پتہ سی او جڑا رب لے جائے گا واپس آن دے آپ پہ بندوبست کر دے گا۔ اللہ اکبر کبیرہ۔ لوگ جناب تانے دین دینے میں نے مار دینے، آدھنے او کاریا تیری جتی ٹوٹی ہے، چلاتے جائیں گا تے واپس کے میں آئیں گا، تیرے کپڑے پٹے پرانے نے تو چلا جائیں گا تے واپس کے میں آئیں گا، ایک ڈنگ دی لب دی ہو ایک دی لب دی کوئی نہیں، او چلا جائیں گا تے واپس کے میں آئیں گا۔ اللہ جاندا میں کہ نہ لوگ دے ایویں گلاں کر دینے، او رب دے قرآن دا کاری ہووے تے پھر جناب بھوکا مر جائے کتے لکھیا ہی نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ او رب دے قرآن دے نال محبتاں پان والا ہووے، رب دے قرآن تے عمل کرن والا ہووے، اللہ جاندا اونوں جناب روزی نہ لبے کیویں ہو سکدا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ او میرا رب تے او رب ہے جڑا دشمناں نوں وی دیندا ہے تے اپنے آنوں بھی دیندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ غور کرنا میرے ویر، منگیا کرو اس رب دے کولو منگیا کرو۔ اوے دشمناں نوں دیندا ہے، پیاریاں نوں دیندا ہے، او دے کولو منگو جیڑا ساریاں نوں دیندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ کیوں جی ابو جہل میرے نبی دا بھی دشمن تے میرے رب دا بھی دشمن، سا موقع دے وچ اونی دیر پنچایت مکمل نہیں ہوندی جنی دیر ابو جہل او دے وچ نہیں بیٹھدا سی۔ اخنس بن شریک او میرے محبوب دا بھی دشمن ہے تے رب دا بھی دشمن ہے، او جناب ساریاں تو وڈا سردار ہے۔ اللہ اکبر کبیرہ۔ لوگ تانے دے رہے نے، او کاریا تو کی کردا پیا، لیکن قاری صاحب دا ایمان سی، توکل سی رب تے جدا توکل رب تے ہوے اللہ جاندا اونوں دنیا دی کوئی چیز جناب نقصان نہیں دے سکدی۔ اے جناب حاجی صاحب، اے جناب چوری صاحب نو کہ
کہن لگا میرے پیسے ادا کرو. جناب ٹائم آ گیا حتیٰ کہ جناب حج واسطے چلے گئے. اللہ اکبر کبیرہ. جناب پورے ارکان حج دے ادا کیتے نام. جناب جدو جناب حج ہو گیا مکمل ہو گیا لوگوں نے قربانیاں کر لیاں نے. اے جناب قاری صاحب ہی تے حاجی صاحب جڑے چوری صاحب نال گئے سن اے جناب طواف کر رہے ہیں. اللہ اکبر کبیرہ. ہن جناب چوری صاحب جا کے قاری صاحب نو کہندے نے قاری صاحب گل سن لے حج مکمل ہو گیا تیرا تے میرا وعدہ سی ایتھوں تک میں تینوں لے آندا حج ہو گیا ہن جناب تو جان تے تیرا رب جانے میں تے چلیا اپنے گھر. اللہ اکبر کبیرہ. ہن جناب قاری صاحب دے سین اندر کی بات ہے کہندا اللہ آج زندگی نے پتہ نہیں دوبارہ وفا کرنی ہے کہ نہیں کرنی. اللہ دوبارہ موقع ملنا ہے کہ نہیں ملنا. رب دے گھر دے جناب طواف کردا پیا چکریاں تے چکر بن دیتے نے. اللہ اکبر کبیرہ. اے جناب طواف کردیاں جناب کی ویندا انج متاں والی جگہ تے ایک جناب موتیاں دا ہار ڈگیا پیا. موتیاں دا ہار جناب چوک کے تے جناب جیب اندر پا لیندا. اللہ اکبر کبیرہ. این جناب جدو قاری صاحب طواف رب دے گھر دا کر رہے ہیں این جناب نظر پئی ایک بزرگ بندہ ہے. اے جناب انج معلوم ہوندا ہے جویں جناب کسے چیز دا متلاشی ہوندا ہے. اللہ اکبر کبیرہ. تے قاری صاحب ہولی ہولی اس بابے دے کول چلے جاندے نے کہندے نے حاجی صاحب کی گل ہے پریشان کیوں وہ. اے جناب بزرگ پتہ ہے کی کہندا ہے اللہ دے قرآن دے کاریا اے تے دسنا ایتھے کتے میرا موتیاں دا ہار تے نہیں ہو ویکھیا میرا موتیاں دا ہار ڈگ پیا. اللہ اکبر کبیرہ. پچی جیڑی والیا گل سن لو نوجوانا میں تے تو ہوندے تے کیویں جناب بہانے بنا دے او کیویں جناب زبان بلاں تے پھر دے آندے حاجی جی سانو کی پتہ تیرے ہار دا اوے لب تے کتے تیرا ہار. اللہ اکبر کبیرہ. اللہ جان دے اسی تے جناب نہیں ویندے جناب کہ اسی ہن جناب نمبردار دے پٹھے وڈن لگے ہاں چوری نمبردار ہے کہ نہیں اسی ویندے جناب حافظ صاحب دا اسی پانی توڑن لگے ہم. اور پھر غور کر ذرا توجہ کرنا برادر مکرم شہادت علی عثمانی صاحب یہی تے چیزاں دس رہے سن کہ جناب ماہ رمضان آیا تیری بخشش دا بہانہ بن کے آیا. ماہ رمضان تینوں اللہ دے کولو جناب سرخ رو کران واسطے آیا. ماہ رمضان دے اندر 11 مہینیاں دیاں تو جناب کیتیاں جڑیاں غلطیاں کمیاں نے رب کولو معاف کروا لینا. اللہ اکبر کبیرہ. پھر سن ذرا توجہ دے نال تے نال پتہ ہی قاری صاحب کی آندے نے حاجی جی جڑا اللہ پاک نے کھڑیچیاں چیزاں دا نسخہ دسیا ہے استعمال کیتا جے کہ نہیں. اللہ جاندا جندے کول رب دا قرآن ہے انہیں قرآن دے مسئلے دسنے نے ہیں. میں تانوں ایک چھوٹی جی گل دساں کہ میری مسجد دی طالبہ ایک بچی 6ٹی کلاس دی طالب علم ہے تے ٹیچر ہوندی پتہ کہ کہن لگی بھی مینوں نہ اے پریشانی ساریاں بچیاں نالوں شیئر کر رہی ہے تے او بچی پتہ کی کہندی ٹیچر جی تسی اس طرح کرو بھی اللہ دے قرآن دے وچوں نا سورہ فاتحہ پڑھیا کرو آیت الکرسی پڑھیا کرو سورہ بقرہ دی آخری 2 آیتاں پڑھیا کرو فلق والناس اخلاص اس 3 سورتاں پڑھیا کرو. تے ٹیچر پتہ کی آندی بیٹا صحیح دسی کتے تسی وہابی تو نہیں جے اہل حدیث تے نہیں جے. انہوں نے کہا ٹیچر جی اس میں اہل حدیث اور سنی والی بات کون سی ہے. کہتی نہیں یہ جو قرآن و سنت کے مسئلے بتاتے ہیں وہ صرف اہل حدیث ہی بتاتے ہیں. الحمدللہ بھائیو سارے اسی اہل سنت اہل حدیث ہم اور جڑا بندہ اللہ دے قرآن تے عمل کردا ہے جڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان تے عمل کردا ہے سارے یہ جناب اہل سنت اہل حدیث نے. آؤ ذرا سنو توجہ دے نال. حاجی صاحب کہندے نے مینوں تے پتہ ہی نہیں رب نے کیڑا جناب نسخہ دسیا کھڑیچیاں چیزاں دا اور جدے سینے میں چلا دا قرآن ہے انہیں قرآن دیاں چھڑیاں لانیاں نے. اللہ اکبر کبیرہ. اے جناب قاری صاحب کہندے نے حاجی جی پڑھو نا تسی انا للہ و انا الیہ راجعون. فرمایا جدو کوئی چیز کوئی پریشانی آ جائے ادو انا للہ پڑھیا کرو. اسی سمجھنے صرف مردیاں تے انا للہ پڑھی جاندی ہے حالانکہ اللہ دا قرآن کہندا ہے الذین اذا اصابتهم مصیبت قالوا انا للہ و انا الیہ راجعون.
اللہ رب العالمین فرماندے نے جدوں تانوں کوئی پریشانی مصیبت آ جائے ادو تسی سارے آکھیا کرو انا للہ و انا الیہ راجعون۔ ایک قاری صاحب سکھا رہے نے حاجی صاحب نو رب دا قرآن اللہ اکبر کبیرہ جدو حاجی صاحب انا للہ یاد ہوگی نام انج جان حاجی صاحب تے انا للہ پڑھن انج جان تے انا للہ پڑھن جدو جناب دو دن گزر گئے قاری صاحب پھر جان گے حاجی صاحب نو مل دینے کہندے نے حاجی جی دسو ہار ملے کہ نہیں ملے ہم حاجی ری کہندے نے مینوں تیرا ہار کوئی نہیں ملے ہم انج رب دے قرآن دے قاری نے اپنی جیب دے اندر ہاتھ پایا تے 5000 مالیت دا دینار او جناب 5000 دینار مالیت دا جناب ہار لیا کے جناب حاجی دے ہاتھ رکھ دیتا حاجی بھی جناب کوئی بڑا رحم دل سی انہیں جناب انج اپنی جیب چ ہاتھ مارے قاری دے جناب ہاتھ تے پیسے رکھ دیتے ادھر جناب قاری دے ہاتھ تے پیسے آئے نے تے رب دے قرآن دے قاری نو آخرت یاد آ گئی انہوں یاد آ گیا میں رب دے سامنے کھڑا ہونا انہوں یاد آ گیا میں کل قیامت والے دن اوے رب دے دربار وچ جانا اللہ اکبر کبیرہ او پھر جدوں قیامت آخرت یاد ہوے بندے گناہاں نو چھڈ دیندے نے او کیویں گناہاں نو چھڈ دیندے نے او ذرا سنو توجہ دے نال جڑا بندہ رب کولوں ڈر جائے او میرے رب نے فرمایا ہے اسی او دے نکلن دے بھی رستے بنا دینے رزق اتھوں عطا کرنے جتوں بندے دے وہم و گمان دے اندر بھی نہیں ہوندا او ذرا سنو توجہ دے نال حضرت نافع رحمۃ اللہ علیہ بیان کردے نے کہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن جناب مدینے دی ایک سمت نو نکل گئے نام چلدے چلدے جناب پہاڑاں دے اندر چلے گئے اوتھے جا کے جناب بھوک نے جناب پریشان کیتا کہندے نے انج دسترخوان لگا دیو نام دسترخوان لگ گیا کھانا جناب دسترخوان دے اوتے لگا پیا انج جناب کھانا شروع کرن لگے نے کولو جناب ایک بکریاں دا چروایا گزریا سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آؤ اے پیڈاں بکریاں دے چروائے آ ساڈے نال دسترخوان تے بیٹھ کے کھانا کھانا ہے نام اے جناب چروایا پتہ کی آندا ہے کہندا ساری زندگی رب کولو بگانیاں گزار دیتی ہے ساری زندگی میں لنگا دیتی ہے ہن اللہ پاک نے موقع دیتے نے میں تے اپنے رب نو منا رہا بچی جڑی دے باسیا سن لے اے پیٹاں دا چروایا جنہ نے جناب عرب دی سرزمین ویکھی ہے پھر جناب مکے دی سرزمین ویکھی ہے پھر جناب مدینے دی سرزمین ویکھی ہے پھر جناب اوتھوں دی دوپہر ویکھی ہے پھر جناب پہاڑاں دی گرمی ویکھی ہے اللہ اکبر کبیرہ او ذرا تصور کرے نام حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرماندے نے آنا ساڈے نال بیٹھ کے کھانا کام اے پتہ کی کہندا انی صائمن کہندا میں روزے دار ہاں میں کھانا نہیں کھا سکدا اللہ اکبر کبیرہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ بڑے پریشان ہوئے اوے نوجوان نہ تو گھر رہ کے ہر سہولت جناب تینوں میسر ہے اللہ پاک نے ہر طرح دی سہولت تینوں عطا فرمائی ہے پھر بھی تو روزہ نہیں رکھنا غور کرنا ذرا توجہ کرنا ہے بھی غلام ہے تے ہے بھی بکریاں چار دا پھردا پھر جناب دوپہر دا وقت ہے پہاڑاں دی گرمی ہے تے جناب انی صائمن میں تے جناب روزے دار ہاں حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بڑے جناب حیران تے پریشان ہو گئے کہندے نے ایڈی دوپہر دے وقت نے گرمی دے موسم دے اندر روزہ رکھی پھردا کہندے نے ذرا میں دا تقوی تے چیک کرانا ایک انج دا جناب روزے دار ہے اللہ اکبر کبیرہ میرے پیر دس رہے سن کہ روزہ بھی رکھیا گھٹ ود پھر بھی تولی جانا روزہ بھی رکھیا تے گالیاں بھی دیتی جانا روزہ بھی رکھیا تے جناب لڑائی جھگڑا بھی کیتی جانا روزہ بھی رکھیا تے جناب پٹھے بھی چوری کیتی جانا پانی بھی توڑی جانا روزہ بھی رکھیا تے دودھ وچ پانی بھی ملائی جانا اور روزہ بھی رکھیا تے ملاوٹاں بھی کیتی جانا غیبتاں بھی کیتی جانا آپ ایک جناب نے روزہ رکھیا ہی نام روزہ رکھ کے جناب اے جناب دوپہر دے وچ پھر رہا حضرت عبداللہ بن عمر فرماندے نے آنا ذرا گل سن لے آ بکریاں کیندیاں نے کہندا جی میرے مالک دیاں بکریاں
بکریاں نے، کہندا ہے میرے مالک دیاں بکریاں نے۔ آپ فرماندے نے دس تیرا مالک تیرے تے کنا کو بھروسہ کردا ہے؟ کہندا جی میرا مالک میرے تے اتنا بھروسہ کردا ہے، میرے اس جناب ریوڑ دے وچوں، میرے اس اجڑ دے وچوں اگر دو چار بکریاں بگیاڑ کھا جائے میں جا کے دساں تے میرا مالک میرے تے جناب یقین کردا ہے، میرے تے بھروسہ کردا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آپ فرماندے نے پھر انج کرنا، ایک بکری سانو قیمتاً دے دے، اسی تینوں اے دے پیسے بھی دیاں گے تے افطاری واسطے گوشت بھی دے دیاں گے۔ اللہ اکبر کبیرہ۔ اے جناب غلام پتہ کی کہندا ہے حضرت جی کنج دیاں گلاں پہ کردے ہو؟ آپ فرماندے نے تیرا مالک کیڑا تینوں ویکھ رہا ہے؟ جی وہ پوچھے گا تے کمی ایک بکری جناب بگیاڑ لے گیا۔ اللہ اکبر کبیرہ۔ انہیں جناب غلام نے جڑی گل کیتی ہے نا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ ہلا کے رکھ دیتا ہے، کہندا ہاں ہاں میرا مالک تے اس ٹائم مدینے دے اندر موجود ہے، میرا مالک ایتھے موجود کوئی نہیں، پر گل سن لو عین اللہ دس اللہ کتھے وے، اللہ کتھے وے، دس اللہ کتھے وے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جدو انی گل سنی انہاں نوں کھانا بھول گیا، دسترخوان جناب کٹھا کر دیتا ہے اور پھر گل سن لے میرا رب تیری ہر ایک حرکت ویکھ رہا ہے۔ پھر میرے رب نے اپنے دو سپاہی تیرے کندھیاں تے بٹھا دیتے نے، جدو کوئی کم کرے تے سوچ سمجھ کے کیتا کر، جدو کوئی گل کرے تے زبان وچوں سوچ سمجھ کے کیتا کر۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا تیرے کندھیاں تے بیٹھے بندے خدا نوٹ کر دے نے تیری ایک ایک ادا، تو سونی کر کے بندیا اپنی ڈیری لخام جڑی کل کے آمد نو تینو دینی ہے وقام۔ او سیرت تے صورت تو نبی دی اپنام اینے مفت وچ زندگی نہ اپنی گوام۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت عبداللہ بن عمر دی زبان تے جناب جملہ سج گیا، او تو جناب چلے نے تے مدینے پہنچ جاندے نے تے کیڑا جملہ عین اللہ عین اللہ عین اللہ، اللہ کتھے وے، اللہ کتھے وے۔ اللہ اکبر کبیرہ۔ اویرا غور کرنا ذرا توجہ کرنا، مدینے آ جاندے نے اندے مالک نو ملدے نے، بکریاں سمیت غلام خرید لیا، رات جناب انتظار پہ کردے نے کدو غلام آوے، جدو جناب غلام آوے میں انہوں خوشخبریاں دے دیواں۔ اللہ اکبر کبیرہ۔ اے جناب شام دا ویلا غلام آ رہا بکریاں لے کے مدینے دے اندر داخل ہون لگا، فرماندے نے او بھائی جان گل سن لے، اج تو بعد بکریاں بھی تیریاں تے تو بھی آزاد ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ اور پھر تقوی اختیار کر، بھروسہ کر میرے رب تے، اور جدو تو رب کولو ڈر جائے گا اللہ تیریاں ساریاں مشکلیں آسان کر دیں گے۔ اور کرنا میرے ویر، اے جناب قاری صاحب نے جدو جناب ہار واپس کیتا نام تے جناب حاجی صاحب نے اپنی جیبوں پیسے کڈے، جناب قاری صاحب نو پکڑا دیتے، قاری صاحب نو آخرت یاد آ گئی تے پیسے واپس کر دے ہویا۔ پتہ ہے کی کہندے نے حاجی جی ہار بھی لے جاؤ دینار بھی لے جاؤ، ان اجریہ الا علی اللہ۔ نے میں تے اجر اپنے اللہ کو لینا ہے، میں تے مزدوریاں اللہ کو لینیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ ہن جناب حاجری چلے گئے، قاری صاحب پھر رب دے گھر دے طواف تے کردے نے، جناب طواف تے طواف کر رہے نے، ادھروں جناب طواف کر رہے نے، ادھروں گورنمنٹ والوں اعلان ہو گیا او لوگوں گل سن لو، جنہاں دے کول پیسے کوئی نہیں، جنہاں دے کول کرایہ کوئی نہیں، جلدی نال بندرگاہ تے پہنچ جاؤ، انہاں نوں انہاں دے ملک بغیر پیسے دے پہنچایا جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ قاری صاحب نے آخری طواف کیتا، دوڑ کے جناب بندرگاہ تے پہنچے نے، جان تو پہلے جناب سارا جہاز حاجیاں نال جناب فل ہو چکے ہیں۔ قاری صاحب کہندے نے مینوں ایک پھٹے تے جگہ ملی نام، میں جناب ایک پھٹے تے بیٹھ گیا۔ حافظ ابن حجر رحمۃ اللہ علیہ نے لکھیا نام، آپ فرماندے نے جناب جدو جناب اس دن جہاز چلنا شروع ہو گیا نام، قاری صاحب دعا پڑھتے نے بسم اللہ مجرہا و مرساہا
اللہ ان ربی لغفور رحیم۔ اللہ اکبر کبیرہ۔ ذرا غور کرنا، ذرا توجہ کرنا۔ قاری صاحب کہندے نے جناب تھوڑا جا جہاز نے سفر کیتا، سمندر دے اندر طوفان آ جاندا ہے، طوفان دی وجہ کر کے جناب سارا جہاز جناب ریزہ ریزہ ہو جاندا ہے، سارے حاجی جناب ڈوب کے جناب فوت ہو جاندے نے۔ انا للہ و انا الیہ راجعون۔ آپ فرماندے نے کہ اللہ پاک نے مینوں بچا لیا، میرا جناب پھٹا سمندر دے اندر انج چلدا ہے جویں جناب پانی دیاں لہراں تے جناب جویں گملا اپنی جناب کشتی نو چپو نال چلاندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ کہندے نے جناب آخر جناب رات پھٹا چلدا چلدا این جناب میرا پھٹا جا کے کنارے تے لگیا نا، میں چھلانگ لگا کے جناب کنارے تے پہنچ گیا، اور ڈگ پین آسمان تو نہیں مر دے، وہ بوٹا جنہ دی رزق دا ہریا ہووے انہوں کدے بھی دریا روڑ دے نہیں، ہاتھ قدرت نے جدا پڑیا ہووے۔ اللہ اکبر کبیرہ۔ قاری صاحب کہندے نے میں جناب جدو کنارے تے لگ گیا، میں ادھر ادھر ویکھیا مینوں کوئی جناب بستی نظر نہ آئی، میں تھوڑا جا سفر کیتا، کہندے نے ایک بستی تے میری نظر پہ گئی، میں چلدا چلدا جناب بستی دے اندر جا پہنچیا، بستی دے اندر جا کے میں ہن سوچیا میں کدی کنڈی کھڑکاواں، او جدی کنڈی کھڑکائی او پوچھن گے کون ہے، میں کی جواب دیاں گا تہاڈی ماسی پھوپھی چاچے تائے دا بیٹا، میں کی دساں گا۔ سوچ سوچ کے رب دے قرآن دا قاری کہندا ہے اللہ کسے دی کنڈی کی کھڑکانی ہے، چل تیرے گھر دی کنڈی کھڑکا دینا وا۔ او جناب مسجد دے اندر آ گئے، اللہ جاندا جدا کوئی نہیں وارث دا اللہ وارث، جنوں کوئی نہ سنبھالے انہوں میرا رب سنبھالے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک قاری صاحب کہندے نے میں انج جناب نکر چ ویکھیا ایک بزرگ بیٹھا ہوا ہے، اے جناب بزرگ بیٹھا ہے کہ جناب اولی اولی جناب نفلاں دا ٹائم ہو گیا، تہجد دا ٹائم ہو گیا، کہندے نے اس بابے نے بھی تہجد پڑھی تے میں بھی جناب تہجد پڑھی۔ اللہ اکبر کبیرہ۔ ذرا غور کر، ذرا توجہ کرنا۔ آمنہ دے لال علیہ السلام دا بھی فرمان ہے، اور جدو بندہ رب دے قرآن دے نال محبتاں پا لے دنیا بھی بن جاندی ہے آخرت بھی بن جاندی ہے۔ کہندے نے جن نے میرے مقدر دے اندر نفل میں بھی پڑھے اس بابے نے بھی نفل پڑھے، کہندے نے ہولی ہولی جناب آزان دا وقت آ گیا، آزان دا ٹائم ہو گیا، پنڈ دے نوجوان کو 5-7 مسجد اندر آ کے داخل ہو گئے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک نوجوان دوجے نو کہندا تو آزان پڑھ، دوجا تیجے نو کہندا تو آزان پڑھ، او جنوں کہندے نے تو آزان پڑھو کہندا مینوں تے ہن جی شرم آوندی ہے آزان پڑھن لگیا۔ او نوجوانو غور کرو، توجہ کرو نا، جیڑیاں چیزاں تو شرم کرنی ہے انہاں تو اسی شرم نہیں کردے، آزان تو شرم کرنے ہاں، رب دے قرآن دی تلاوت تو شرم کرنے ہاں، نماز پڑھن تو شرم کرنے ہاں، صلہ رحمی کرن تو شرم کرنے ہاں۔ اللہ اکبر کبیرہ۔ او شرم جنہ کماں تو کرنی ہے، فیس بک تو شرم کر جناب، یوٹیوب تو شرم کر، اور جدو تنہائی دے وچ تیری تنہائی جناب اچھی نہیں ہوندی اودے تو شرم کر۔ اللہ اکبر کبیرہ۔ ادھر دیکھنا میرے ویر، اے نوجوان جناب آپس دے اندر رولا پائی کھڑے نے، کہندے نے تو اذان پڑھ دے، دوجا کہندا تو اذان پڑھ دے۔ اللہ اکبر کبیرہ۔ او جڑا بابا نکر چ لگ کے بیٹھا سی او کہندا نوجوانو گل سن لو، جے تانوں ساریاں نوں شرم آوندی ہے او مینوں ایک اللہ والا لگدا ہے، اینوں کہو رب اذان پڑھ دے، ہو سکدا ہے بشرم ہووے۔ اللہ اکبر کبیرہ۔ ذرا غور کرنا، تے قاری صاحب پہلے ہی سوچ رہے سن، کہندے نے اللہ کدی مینوں کہہ دین کہ جناب تو اذان پڑھ تے میں تیرے نام دے ہو کے بلند کر دیواں۔ اللہ اکبر کبیرہ۔ ذرا غور کر، ذرا توجہ کرنا، قاری صاحب جلدی دے نال مسجد دی چھت تے چڑھ گئے، این جناب کناں تے ہاتھ کر دتے تے رب دے نام دے ہو کے بلند کر دتے۔ پتہ کی کہندے نے اللہ اکبر اللہ اکبر، اوے اللہ دیاں بڑیاں
اللہ اکبر اور جس جگی دھما پائیاں اشہد ان لا الہ دا مانا تے ہور الہ نہ کوئی اشہد ان محمد الرسول اللہ دا مانا اور نبی محمد من لے ہوئی حی علی الصلاۃ دا مانا تے طرف نمازاں آؤ حی علی الفلاح دا مانا آؤ خلاصی پاؤ الصلاۃ خیر من النوم دا مانا نماز نیند تو پیاری اور 25 جیڑی دے نوجوانوں جے نہ پڑھو گے پھر قسمت تہاڈی ماری اللہ اکبر تے اللہ دی بڑائی لا الہ الا اللہ دا مانا توحید تے بانگ مقائم اللہ اکبر کبیرہ قاری صاحب نے اذان پڑھی ایڈے پیارے سوز نال اذان پڑھی لان پڑھدیاں جناب مسجد نمازیاں نال پڑھی گئی اللہ اکبر کبیرہ آپ فرماندے نے اللہ جی اذان پڑھوا دیتی ہو کتے پنڈ والے کہن کہ رب دا قرآن بھی سنا دے جماعت کرا دے میں تیرا قرآن سناوام اللہ اکبر کبیرہ افیرہ غور کر ذرا توجہ کرنا اے جناب پنڈ والے کہندے نے او اذان پڑھن والے بلیا 10 جماعت بھی کروا سکنا ہے کہ نہیں کہندے نے انہاں نے مینوں جماعت دا کیا ایک بندے نے پکڑ کے مینوں مصلی تے کھڑا کر دیتا اے جناب قیامت ہوگی میں رب دے قرآن دیاں چڑیاں لا دیتیاں اللہ اکبر کبیرہ کہندے نے انج میں سلام پھیریا تے جننے مسجد نمازی سی انہاں وچوں جناب سارے کہن لگے کہندے نے اللہ والیا اسی تینوں جان دے نہیں پہچان دے نہیں کتوں آیا کتے جانا ہی تیرے کول قرآن ہے تے انج کرنا اج تو بعد تو ساڈی مسجد دا امام ہے تو ساڈی مسجد دا خطیب ہے اج تو بعد تو ساڈے پنڈ دا ممبر بھی بغیر ووٹاں تو اللہ اکبر کبیرہ قاری صاحب کہندے نے میں اوتھے جناب اللہ دا قرآن پڑھانا شروع کر دیتا جناب جدو 1 سال گزر گیا نا 1 سال گزر گیا ایک جناب بزرگ آدمی آیا آگے کہنے لگا قاری صاحب گل سن لو میں نہیں جاندا تہاڈا مکان ہے کہ نہیں میں نہیں جاندا تہاڈی دکان ہے کہ نہیں میں نہیں جاندا تہاڈی پراپرٹی ہے کہ نہیں ہے میں نہیں جاندا کہ تہاڈا کوئی کاروبار ہے کہ نہیں میں نہیں جاندا تو کڈا امیر ہے تو غریب ہے میں کوئی نہیں جاندا پر گل سن لا تیرے کول اللہ دا قرآن ہے تے میری بیٹی جوان ہے جا میں تینوں اپنی بیٹی دا نکاح دینا وا اللہ اکبر کبیرہ قاری صاحب دا نکاح ہو گیا تے جدو جناب رات دلہن دلہے دے کول آئی نام اے قاری صاحب دیاں نظراں جدو دلہن تے پیاں نے نام اے جناب گلے دے اندر ہار وے گیا تے قاری صاحب نو پچھلے سال دا موسم بیت اللہ والا یاد آ گیا اللہ اکبر کبیرہ آپ فرماندے نے اللہ والیے 10 ہار کتوں لے آئی اے جناب بی بی پتہ کی کہندی ہے اللہ والیا ماپے تے بیٹیاں نو پتہ نہیں کی کچھ دے چھڑ دے نے تسی ہار دی گل کردے ہو قاری صاحب کہندے نے نہیں اس ہار دے وچ وی ایک راز ہے رام اے بی بی پتہ کی کہندی ہے پچھلے سال میرا بابا حج تے گیا اتھو جناب ہار خریدیا پھر میرے بابے کو ہار گم ہو گیا پھر اللہ والے نے ہار جناب لب کے دے چھڑیا اللہ اکبر کبیرہ کہندے نے وہ ہار ایویں اللہ اکبر کبیرہ جناب قاری صاحب نے دعا والے ہاتھ چک دیتے کہندے نے اللہ تیرا شکر ہے ہار بھی دتائی ہار والی بھی دے چھڑیو اللہ رب العالمین مینوں تانوں سبنا نو عمل سمجھ دی توفیق عطا فرمائے اور اللہ رب العالمین سانو سارے نو قرآن نال اور ماہ رمضان دے نال پکی سچی محبت نصیب فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین بیماروں واسطے دعا کرو اللہ صحت عطا فرمائے جڑے ایمان دی حالت اندر جتنے لوگ اس دنیا تو جا چکے ہیں اللہ انہاں سبنا دی بخشش فرمائے مسجد نمازی کئی وہ اس دنیا تو چلے گئے ہیں رائے عیسیٰ صاحب رائے امین صاحب اور اب رائے بشیر صاحب اس دنیا تو چلے گئے ہیں اللہ رب العالمین انہاں سارے دی بخشش فرمائے اپنی اس مسجد نمازی اللہ دیتا اللہ تا صاحب بڑی محبت کرنے والے انہاں واسطے دعا کرو اللہ انہاں دی بخشش فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی
سید الانبیاء والمرسلین اللهم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللهم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہ اپنے محبوب دی امت رحم فرما، مولا کریم بیماروں کو صحت عطا فرما، اے اللہ جتھے جتھے تیرے بندے بیمار نے شفائی کاملہ عاجلہ صحت عطا فرما، مولا کریم اس پنڈ پچی جیڑی اندر جتنے چھوٹے بڑے بیمار نے صحت عطا فرما، مولا کریم ایمان دی حالت اندر جتنے تیرے بندے بندیاں اس دنیا تو چلے گئے نے سبنا دی بخشش فرما، مولا کریم انہوں نے قبرانو جنت دے باغاں چ باغ بنا، اللہ انسان ان دنات جو کمیاں کر بیٹھے درگزر فرما، مولا صغیرہ کبیرہ گناہ معاف فرما کے جنت الفردوس اندر اللہ مقام عطا فرما، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ مولا کریم جو کچھ بیان ہویا اللہ جنہ ساتھیاں دوستاں بزرگاں ماواں بہناں نے سنیا سنایا، اللہ سانو سارے نو ادے تے عمل پیرا ہونے دی توفیق عطا فرما، اے اللہ جنہ دوستاں بزرگاں نے افطاری دا انتظام اہتمام کیتا اللہ اپنی بارگاہ دے اندر قبول اور منظور فرما، اے اللہ جڑے دوست احباب تشریف لے نے اللہ سارے دا آنا اللہ اپنی بارگاہ اندر قبول منظور فرما، مولا کریم جو نیک خواہشاں نیک حاجتاں نیک ضرورتاں لے کے اللہ تو پوریاں فرما، مولا کریم تیرے جہا سخی داتا کوئی نہیں، ساڈے جہا فقیر کوئی نہیں، اللہ سانو منگن دا ول نہیں آندا، مولا تینو دین دے بڑے ول آندے، اللہ جو ساڈے حق چ بہتر بن منگے عطا فرما، اللہ بن منگے عطا فرما، مولا کریم جڑیاں ماواں بہناں اولاد دے منوں ترسیاں نیک سالے اولاد عطا فرما، اللہ نیک سالے بیٹے عطا فرما، مولا کریم جنہاں نوں بیٹے دے چھڈے نیک سالے بیٹیاں عطا فرما، اللہ جنہاں نوں بیٹیاں دتیاں نیک سالے بیٹے عطا فرما، اللہ جنہاں نوں کچھ بھی نہیں دتا اللہ انہاں نوں رلمی بارش عطا فرما، اللہ جڑے مقروض نے قرضیاں دے بندوبست فرما، مولا کریم اس مسجد نوں قیامت تک آباد فرما، اللہ اس نوں توحید دا مرکز بنا، مولا کریم اس مسجد دے اساتذہ اکرام انتظامیہ جتنے بھی دوست احباب تیرے اس گھر نوں آباد کرنے دے ذریعہ نے اللہ انہاں دے گھراں نوں آباد فرما، مولا کریم انہاں دے کاروبار دے اندر مال جان اللہ برکتاں رحمتاں دا نزول عطا فرما، اے اللہ ملک پاکستان دی حفاظتاں فرما، اللہ اندرونی بیرونی خطرات تو محفوظ فرما، مولا کریم جو ساڈے ملک دے حالات نے اللہ تو انہاں نوں بہتر بنا، اللہ تو انہاں نوں بہتر بنا، اے اللہ کو نیک صالح حکمران عطا فرما، اللہ سانو سارے نو اللہ 5 وقت دا پکا سچا نمازی بنا، اللہ جنہ دوستاں بزرگاں ماواں بہناں رمضان دے روزے رکھے نے اور اللہ اگے بھی توفیق دیں، اللہ صحیح روزے نبان دی توفیق عطا فرما، اللہ اپنے مہمان مہینے دی قدر کرن دی توفیق عطا فرما، مولا اسی انہیں جوگے نہیں اللہ تو توفیق عطا فرما دے، اللہ جو اسی کر رہے ہیں اللہ تیری توفیق ہے، اللہ مزید اس تو زیادہ تیرے مہمان مہینے دے نال محبت کریے، اللہ تو توفیق عطا فرما، مولا کریم اپنے گھر نوں قیامت تک آباد اور شاد فرما، اے اللہ جنہ دوستاں بزرگاں نے اس افطاری دا انتظام کیتا ہے اللہ انہاں دے رزق دے اندر برکتاں عطا فرما، مولا کریم کاروبار دے اندر برکتاں عطا فرما، اللہ جڑے دوست احباب کاروبار دی وجہ تو پریشان ہیں اللہ سارے نوں اچھے روزگار عطا فرما، اللہ سارے نوں اچھے روزگار عطا فرما، اے اللہ ساڑھے سارے انیا مشکل آسان فرما، اللہ اس بستی دے اوپر اپنی خاص رحمت دا نزول عطا فرما، اللہ آپس اندر اتفاق و اتحاد نہ رہنے دی توفیق عطا فرما، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔